امام جس دے اندر رب العالمین نے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے اختیار دی بات کیتی ہے۔ رب العالمین نے سورۃ الاحزاب آیت نمبر 33 اس دے اندر رب العالمین نے فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ رب العالمین نے فرمایا کسی مومن مرد نو اے حق حاصل نہیں اور کسی مرد کسی مومن عورت نو بھی اے حق حاصل نہیں، یعنی عورت دا بھی رب نے ذکر فرمایا اور مرد دا بھی حکم اعلان فرمایا۔ انہاں دونوں دا الگ الگ ذکر کر کے رب اے واضح طور تے دسنا چاہتا وے کہ مومن مرد ہوئے یا مومن عورت ہوئے، انہاں دونوں نو کوئی حق حاصل نہیں کہ جیڑا اللہ فیصلہ فرمائے اس تو انکار کرن اور ورسولہ اور اس دا رسول مکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کسی چیز دا فیصلہ فرما دے من، کوئی حکم دے دے من، کسی مرد عورت نو اے حق حاصل نہیں کہ اس تو انکار کرن۔ جیڑا اللہ حکم فرمائے اور اللہ دا رسول فیصلہ فرما دے اس تو انکار نہیں کر سکتے۔ اگر انکار کرن گے تو فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ فرمایا جیڑا بھی اللہ اور اللہ دے رسول دے اس حکم دی نافرمانی کرن گے تو فرمایا وہ یقیناً کھلی گمراہی دے اندر ہون گے۔ تو ہن اس آیت کریمہ دی تفسیر دے اندر بہت ساریاں باتاں نے جڑیاں انشاءاللہ تعالیٰ میں بیان کرنیاں نے، اور انشاءاللہ تعالیٰ اج دے خطاب دے اندر میں 5 آیت کریمہ دی تفصیل اور ترجمہ صرف بیان کرنا ہے اور اختیارات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اس دے وچوں ثابت کرنا ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نو رب نے اختیار عطا فرمایا ہے، انہاں دی جویں مرضی ہوے وہ جس طرح کرنا چاہن وہ کر سکتے ہیں انشاءاللہ اللہ دا قرآن اور مدینے والے دا فرمان۔ تو رب العالمین نے جڑی آیت کریمہ میں تلاوت کی تھی اس دے اندر رب العالمین نے فرمایا کہ کوئی مرد عورت ہوے عورت ہوے لیکن مومن ہون انہاں نوں کوئی حق حاصل نہیں کہ وہ اللہ اور اللہ دے رسول دے حکم دی نافرمانی کرن۔ اگر کوئی وہ فیصلہ فرما دے من تو اس تو انکار کرن۔ ہن اس تو پتہ ہی چلیا کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فیصلہ خدا دا فیصلہ ہے۔ جڑا سرکار فیصلہ فرما دے من وہ خدا دا فیصلہ ہوتا ہے اور خدا جڑا فیصلہ فرما دے وہ مصطفیٰ دا فیصلہ ہوتا ہے۔ میرے مسلمان بھائیو، ایک حدیث مصطفیٰ تھوڑے سامنے بیان کر رہا ہوں اور پہلے اس دا حوالہ وہ تسی نوٹ فرما لو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنے اختیار دے نال اپنے غلاماں نو انہاں دے زندگی دے معاملات نو مختلف طریقے دے اندر تبدیل فرمایا۔ جس طرح کے پچھلے جمعے میں بیان کر چکیا ہوں کہ ایک آدمی سرکار دی بارگاہ وچ حاضر ہویا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت ابو ہریرہ راوی نے کہ یا رسول اللہ میں روزہ توڑ بیٹھا ہوں تو میرے آقا علیہ السلام نے فرمایا 60 مسکیناں کھانا کھلا، 60 روزے رکھ، تو اس نے انکار کر دیتا۔ تو پھر میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ کھجوراں دا ٹوکرا پیش کیتا گیا تو فرمایا اے کھجوراں دا ٹوکرا مدینے دے غریب لوگاں وچ تقسیم کر دے، تیرا کفارہ ادا ہو جائے گا۔ عرض کیتی یا رسول اللہ میرے تو ود کے مدینے وچ غریب بھی کوئی نہیں۔ تو میرے آقا علیہ السلام نے فرمایا اے کھجوراں دا ٹوکرا اپنے بیوی بچن کھوا چھڑ، تیرا کفارہ ادا ہو جائے گا۔ اے اختیار مصطفیٰ دی بات ہے، حالانکہ رب دا جڑا حکم سی، رب دا جڑا فیصلہ سی، سرکار اس نو سنا دیندے کہ تو روزہ تروڑیا ہے اس واسطے تو 60 مسکیناں کھانا کھوا یا تو 60 روزے رکھ۔ اے رب دا فیصلہ اگر وہ انکار کردا تو میرے آقا علیہ السلام فرماؤندے ٹھیک ہے پھر اللہ دی بارگاہ میں جا کے توبہ استغفار کر، اللہ کو جا کے معافی مانگ، رب ہو سکتا ہے تیرا کوئی راہ وچوں کڈ دے وے، تینوں بچت ہو جاوے۔ لیکن اے نہیں فرمایا، میرے آقا علیہ السلام نے فرمایا بیٹھ جا۔ وہ بیٹھ گیا اور پھر کھجوراں دا ٹوکرا لے کے ہور بندہ آیا ہے، اختیارات مصطفیٰ دیکھو، لے کے ہور آدمی آیا ہے، لیکن سرکار نے فرمایا یہ جا کے تو اپنے بیوی بچن کھوا چھڑ،
تیرا کفارہ ادا ہو جائے گا. اپنے بیوی بچن کھوا دے تیرا کفارہ ادا ہو جائے گا. دسنا یہ چاہنا وا کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنے صحابہ کرام اپنے غلاماں دے زندگی دے معاملات نو اگر تبدیل بھی فرما دیندے نے کائنات دا کوئی مولوی کائنات دا کوئی مفتی اس دا انکار نہیں کر سکدا. کیوں؟ اس واسطے میرے آقا علیہ السلام اپنے کولو فیصلہ نہیں کردے, فیصلہ وہی کردے نے جیڑا میرے خدا دا فیصلہ ہوندا ہے. جیڑا رب دا فیصلہ ہوندا ہے وہی میرے آقا علیہ الصلوۃ والسلام فیصلہ فرماؤندے نے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ایک آدمی غیر مسلم ہے گھوڑا لے کے آیا اور میرے آقا علیہ الصلوۃ والسلام نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے اور نسائی شریف کے اندر یہ بات موجود ہے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ تبیان القرآن کے اندر بھی بات موجود ہے. 9ویں جلد صفحہ 404 دے اوتے بھی قرآن پاک دی تفصیل فلا وربک لا یؤمنون حتی یحکموک اس دے تحت تفصیل دے اندر ایک بات لکھی ہوئی ہے. اگر کوئی پڑھنا چاہے تو پڑھ بھی سکتا ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ایک اپنے اس علاقے دے آدمی دے نال گھوڑے دا سودا کیتا. ایک گھوڑا خریدیا. جدو گھوڑے دا سودا ہو گیا سودا ہون تو بعد میرے آقا علیہ السلام نے فرمایا اس وقت میرے کو رقم موجود نہیں, اس وقت میرے کو پیسے نہیں, تو لہٰذا میں کل آواں گا یا پرسوں پیسے لے کے آواں گا یا تھوڑی دیر بعد آواں گا آ کے رقم ادا کراں گا گھوڑا لے جاواں گا. سودا ہو گیا. سودا ہون تو بعد گل مکمل ہو گئی. میرے آقا علیہ السلام گھر تشریف لایا ہے. اس آدمی دے کول کچھ لوگ ہو رہے جنہ دے علم دے اندر یہ گل نہیں سی کہ سرکار نے گھوڑا خرید لیا ہے. وہ جدو لوگ آئے انہاں کی قیمت لگائی. قیمت لگان دے دوران سرکار تشریف لایا ہے. جدو سرکار تشریف لایا ہے میرے آقا علیہ السلام نے فرمایا گھوڑا دے بھئی اپنی رقم وصول کر اور گھوڑا مینوں دے دے. وہ آندا ہے کہ اے محمد بن عبداللہ تھوڑا میرا تو سودا ہی نہیں ہویا, تسی کیسا آندے پے ہو رقم لے تو گھوڑا مینوں دے میرے نال سودا کرو میرے نال تسی لین دین دی گل کرو پھر گل ہوئے گی. اور میں تو دوسرے ساتھی نو اپنا گھوڑا فروخت کر رہا ہوں اور میرا سودا قریب ہے تو تسی آندے ہو تھوڑا میرا سودا میرا تھوڑا تو سودا ہویا ہی کوئی نہیں. ہن اس آدمی نے انکار کر دیتا. جدو انکار کیتا میرے آقا علیہ السلام نے فرمایا تیرا میرا سودا ہویا ہے اتنی رقم طے ہوگی میں رقم لے کے آیا تو انکار کر گیا. میں ہو سکے جی اگر تھوڑا میرا سودا ہویا ہے تے پھر کوئی گواہ پیش کرو, پھر کوئی گواہ پیش کرو. توجہ کرنی ہے, پھر کوئی گواہ پیش کرو. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو تیرا میرا سودا ہویا ادو تو کوئی بندہ موجود نہیں سی, کوئی گواہ نہیں, میں کیڑا گواہ لے کے آواں. یہ جدو گفتگو ہو رہی میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلام جس دا نام حضرت خزیمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی بارگاہ وچ آئے عرض کیتے یا رسول اللہ کی گل ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا اس دے نال میرا گھوڑے دا سودا ہویا ہے اور اس نے انکار کر دیتا ہے اور یہ آندا کوئی گواہ پیش کرو. حضرت خزیمہ سرکار دی بارگاہ وچ عرض کردے نے یا رسول اللہ میں گواہی دینا وا تھوڑا سودا ہویا وے, میں گواہی دینا وا تھوڑا سودا ہویا وے. اچھا ہن او چونکہ گواہ اس نے منگیا سی گواہ آ گیا. جدو گواہ آ گیا تو میرے آقا علیہ السلام نے اس نے گھوڑا دے دیتا لے کے گھارے جائے. صحابہ کرام دا مجمع لگا ہے. حضرت خزیمہ بھی تشریف فرما نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے خزیمہ اس وقت جدو میرا سودا ہویا سی اس بندے دے نال اس وقت تو اتھے موجود نہیں سو. بڑی توجہ نال گل نو سماعت کرنا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا اے خزیمہ جدو سودا ہویا اس وقت تو اتھے موجود نہیں سی, تو گواہی کیویں دے چھڈی, تینوں کس طرح پتہ لگا ہے کہ سودا ہویا وے تو گواہی کیویں دے چھڈی. جڑا حضرت خزیمہ نے جواب دیتا وہ کملی والے دے غلاماں دے دل دی تختی تے لکھن والا وے. میرے آقا علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت خزیمہ عرض کردے نے یا رسول اللہ اسی رب نو ویکھ کے تو نہیں منیا, اسا رب نو ویکھ کے تو نہیں منیا, اسا تھوڑی زبان تے اعتبار کیتا ہے. تساں دسیا کہ کوئی رب ہے اسا من لیا. تساں دسیا سانو رب دا حکم نماز دے اسا من لیا. تساں دسیا سانو زکات دا حکم رب فرما رہے اسا ادا کر دیتی. تساں سانو دسیا ماں باپ دی شان رب فرما رہے اسا اقرار کر لیا. کملی والیا جدو اسا رب نو تھوڑی زبان تے اعتبار کر کے جدو رب نو من لیا ہے جدو عرشاں دے فیصلے کملی والیا اسی تھوڑی زبان تے اعتبار کر کے کریے تے پھر فرشاں دے کیوں نہ اقرار کر لگیے. اگر عرشاں دے فیصلے جڑے نے تسی آ کے سانو دسو تے اسی اقرار کر لویے تے اے تا فرشاں دا سودا وے, اے تا زمین دا سودا وے. اگلی گل بڑی قابل غور ہے. میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جدو اے اس سرکار دی بارگاہ وچ حضرت خزیمہ نے عرض کیتی تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے صحابہ اج تو بعد حضرت خزیمہ دی گواہی ایک بندے دے برابر نہیں بلکہ دو بندے دے برابر ہوئے گی.
حالانکہ قانون وے شریعت وے ہر بندے دی گواہی ایک بندے دے برابر ہے، لیکن حضرت خزیمہ دی گواہی دو بندیاں دے برابر ہے۔ اگر ایک گواہی دیں گے دو بندیاں دے برابر ایک گواہی نو قبول کیتا جائے گا۔ بعد روایات دے اندر آندا ہے کہ حضرت خزیمہ دے اس گواہی دے حق دے اندر سورۃ الاحزاب دی جڑی آخری آیت کریمہ نے وہ حضرت خزیمہ دی گواہی دے حق دے اندر رب نے نازل فرمائیاں نے۔ قرآن بھی نازل اسی حوالے نال ہویا وے۔ تو میرے مسلمان بھائیو پتہ یہ چلیا کہ میرے آقا علیہ السلام نو رب نے اختیار عطا فرمایا وے، رب العالمین نے اپنے محبوب نو یہ طاقت عطا فرمائی ہے وہ اپنے غلام دا کسی حوالے نال وے فیصلہ کرنا چاہن فیصلہ فرما سکتے نے۔ یہ کون رب فرما رہا وے؟ یہ او رب العالمین فرما رہے جیڑا رب نے فرمایا فلا وربک لا یؤمنون حتی یحکموک، فرمایا اے محبوب میں رب نو تیرے رب دی قسم ہے۔ اے گل تے سمجھن والی رب فرما رہا ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک، اے میرے محبوب مینوں تیرے رب دی قسم ہے۔ رب نے یہ نہیں فرمایا سونیا مینو کعبہ دے رب دی قسم ہے، رب نے نہیں فرمایا جڑا ساری کائنات نو پیدا کرن والا رب ہے اس رب دی قسم ہے، رب نے نہیں فرمایا جڑا جنت نو پیدا کرن والا ہے اس رب دی قسم ہے، رب نے نہیں فرمایا جڑا فرشتیاں نو پیدا کرن والا ہے اس دی رب دی قسم ہے، بلکہ رب نے فرمایا اے محبوب میں اللہ نو تیرے رب دی قسم ہے۔ پتہ یہ لگا کہ رب فرما رہا ہے مینو کعبے دا رب بھی میں ہاں، زمین دا بھی رب ہاں، ساری کائنات دا رب ہاں، لیکن پوری کائنات دا رب ہونے دوتے مینو فخر کوئی نہیں جیڑا محمد مصطفیٰ تیرے رب ہونے دے مینو فخر ہے۔ سرکار دے رب العالمین اے رب ہون تے فخر فرما رہا ہے، جڑا اعلان کر رہا ہے نا کہ سونیا مینو تیرے رب دی قسم ہے۔ تو یہ کیوں فرمایا جا رہا ہے؟ جدو کسی نال پیار ہوندا ہے، جدو کسی نال عشق ہوندا وے، جدو کسی نال محبت ہوندی ہے پھر بندہ او دیاں یاداں وچ بہندا ہے، پھر بندہ او دا ذکر بھی کردا ہے، پھر بندہ او دے نال پیار دی گفتگو بھی کردا ہے۔ تو رب العالمین فرماوندا ہے مینو ساری کائنات تو ود کے پیارا اور محبت جس شخصیت نال ہے اس دا نام محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہے۔ تو سانو اس گل دے اوتے اے فخر کرنا چاہیے ہے، سانو اس گل دے اوتے اے مان کرنا چاہیے ہے کہ اسی الحمدللہ ثم الحمدللہ اس محبوب دے غلام ہاں جس محبوب دے رب ہون تے رب نو بھی فخر ہے۔ تو میرے مسلمان بھائیو رب العالمین نے فرمایا وما کان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيارة۔ رب العالمین نے فرمایا یہ او آیت کریمہ میں پڑھا جڑی خطبے دے دوران میں تلاوت کی تھی جس نو میں موضوع بنا کے چل رہا ہاں، اس آیت کریمہ دا میں ترجمہ تھوڑے سامنے بیان کر رہا ہاں۔ رب العالمین نے فرمایا اے میرے محبوب اعلان کر دے، یا اللہ کیڑی گل دا اعلان کرا؟ فرمایا کوئی مرد مومن عورت ہوے یا مرد ہوے مومن، فرمایا جدو اونا دا تسی کوئی فیصلہ فرما دے وہ، جدو اونا دا فیصلہ فرما دے وہ، فرمایا سونیا اے مدینے دیا تاجدارا اے کملی والیا اگر میں اللہ فیصلہ فرما دے ماں یا مصطفیٰ فیصلہ فرما دے وے اس نو انکار نہیں کرنا چاہیے، اگر انکار کرے گا دائرہ اسلام تو خارج ہو جائے گا۔ یہ رب فرما رہا ہے کہ جڑا میرا محبوب فیصلہ فرما دے وے وہ دیوتے تسا عمل کرنا ہے، اگر انکار کرو گے۔ اور فرمایا اگلے لفظ بڑے قابل غور نے، رب العالمین نے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ رب العالمین نے فرمایا جڑا میں اللہ فیصلہ فرما دے ماں یا میرا مصطفیٰ فرما دے وے اس نو تسا خوشی دے نال قبول کرنا وے، تسا اس نو کی کرنا ہے؟ خوشی دے نال قبول کرنا ہے۔ فرمایا پریشان ہو کے قبول نہیں کرنا۔ ایک مثال دینا تاکہ گل دی جلدی سمجھ آ جاوے۔ میرے مسلمان بھائیو بڑی توجہ چاہنا وا میرے آقا علیہ السلام دے غلاموں، یہ جڑا رب نے فرمایا نا کہ خوشی دے نال قبول کرنا، یہ کیوں فرمایا جا رہا وے؟ اس دی وجہ یہ وے میرے مسلمان بھائیو اگر ساڈے کوئی معاملات ہو جاندے نے، برادری وچ لڑائی جھگڑا ہو جاندہ ہے، کوئی لین دین دا مسئلہ بن جاندہ ہے، اگر پنڈ دا کوئی وڈیرا بندہ فیصلہ فرما دے وے کسی دوسرے دے حق دے اندر، انہاں دونوں بندیاں دے وچوں جس دے حق دے اندر فیصلہ ہو رہا تے جس دے ناحق وچ فیصلہ یعنی جس دے حق وچ فیصلہ نہیں ہو رہا، وہ بندہ کئی واری انج ہوندا ہے کہ وہ زبان وچوں اقرار کر لیندا ہے لیکن دل وچوں اقرار
نہیں کردا آندا ٹھیک ہے یار تو فیصلہ کر دیتا ہے میں تیری گل من لینا وا لیکن وہ زبان وچوں تو من رہا ہے لیکن دل وچوں من نہیں رہا لیکن رب فرما رہا ہے جیڑا میں اللہ فیصلہ فرما دیواں یا میرا محبوب فرما دے وہ زبان وچوں نہیں بلکہ دل دے وچوں مننا وے زبان وچوں نہیں بلکہ دل وچوں اس کا اقرار کرنا ہے کیوں اس واسطے اگر دل وچوں اقرار کرے گا تو پھر تیرا کامل ایمان ہوئے گا اگر زبان وچوں منے گا دل وچوں نہیں منے گا تو فرمایا پھر تو گمراہ ہوئے گا پھر بے ایمان ہو جائے گا پھر کافر ہو کے اس دنیا تو جائے گا پتہ یہ لگا سرکار نے جیڑا بھی فیصلہ فرمایا ہے وہ سانو دل و جان نال قبول کرنا چاہیے تے جیڑا بندہ اقرار نہیں کردا دیکھ لینا وہ دنیا وچ بھی ذلیل ہوئے گا مرے گا قبر وچ بھی ذلیل ہوئے گا حشر وچ بھی ذلیل ہوئے گا اور میں ایک نہیں سینکڑوں دے حساب ایسے لوگ دیکھے نے جڑی سرکار دی عظمت اور شان دا انکار کرتے نے لیکن انہاں دے چہرے تو محسوس ہوندا ہے کہ اللہ تے اللہ دے رسول دی لعنت انہاں دے پیندی پئی ہے ہن توجہ کریا جے میرے مسلمان بھائیو بہت ساری کتاباں دے حوالے موجود نے لیکن میں صرف ایک کتاب دا حوالہ دے رہا ہاں کتاب دا نام ہے تبیان القرآن صفحہ 452 اس آیت دے تحت جیڑی میں آیت کریمہ پڑھی اس آیت دے تحت حضرت میرے آقا علیہ السلام نے سرکار دے غلام عبداللہ سرکار دا غلام حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ زید بن حارثہ جیڑے منہ بولے سرکار دے بھائی سن میرے آقا علیہ السلام دے غلاموں توجہ کریا جے بیٹے منہ بولے بیٹے سن حضرت زید بن حارثہ بالکل وہ منہ بولے بیٹے سن ویسے خونی رشتے دے نال سرکار دی جیڑی اولاد سی وہ بچپن دے اندر ہی انہاں دا وصال ہو گیا سی تو منہ بولے بیٹے سن تو میرے آقا علیہ السلام دے غلاموں توجہ کریا جے حضرت زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نکاح میرے آقا علیہ السلام نے حضرت آپ دی سرکار دی پھپھی دی بیٹی سی اس دا نام سی حضرت زینب بنت جیش رضی اللہ تعالیٰ عنہ آپ دا نکاح حضرت زید نال کیتا جدو حکم فرمایا نا انہوں نے جا کے اطلاع دیتی تے حضرت زینب بنت جیش رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انکار کر دیتا نکاح کرن تو انکار کر دیتا انکار کیوں کیتا اس واسطے کہ ایک تے ساڈا غلام ہے دوسرے نمبر تے میں بڑے امیر ترین گھرانے دی عورت ہاں تے بڑی لینڈ لارڈ ہاں تے میں امیر ہاں یہ غریب ہے اس واسطے میں اس نال نکاح نہیں کرنا اور آپ دے کہ بھائی سے جس دا نام حضرت عبداللہ بن جیش اس نے بھی اس گل دا اقرار کیتا کہ میں اپنی بہن دا نکاح اس دے نال نہیں کرنا اس واسطے کہ غریب ہے اور اسی امیر ہاں میرے مسلمان بھائیو جدو سرکار نے پیغام بھیجیا انہوں نے انکار کیتا جدو انکار کیتا ہن توجہ کریا جے جدو انکار کیتا رب العالمین نے جبریل نے فرمایا جبرائیل جا انہوں نے میرے محبوب دے حکم دی نافرمانی کیتی قرآن لے کے جا گل سرکار نے زمین تے کی تھی اگر سارے دوست اگے ہو جاؤ تو اچھی گل ہے ایک تو جگہ پر ہو جائے گی باقی جڑے دوست آن گے انہوں نے جگہ مل جائے گی بہت مہربانی ذرا اگے سارے دوست ہو جاؤ اختیارات مصطفیٰ دے حوالے نال بات کر رہے ہیں اور محبت نال اس گل میرے سماعت کرنا ہے اچھا سرکار نے جدو فیصلہ فرمایا تو انہوں نے کیتا انکار تو رب العالمین نے فرمایا اے جبرائیل میرے آقا علیہ السلام نے فیصلہ فرمایا ہے اور انہوں نے انکار کیتا ہے لہذا ہن تو انج کر ایتھے آسماناں تے نہ بہو بلکہ سرکار دی بارگاہ وچ حاضر ہو جا تے قرآن لے کے جا محبت نے کوئی کہہ دو سبحان اللہ یار میرے مسلمان بھائیو جدو میرے آقا علیہ السلام نے فیصلہ فرمایا ان توجہ کریا جے میرے آقا علیہ السلام نے فیصلہ فرمایا انہوں نے جناب انکار کر دیتا جدو انکار کیتا رب العالمین نے فرمایا جبرائیل میرے محبوب دا فیصلہ ہوئے وہ کوئی بھی انکار کر دے میں اپنا قرآن نازل کرنا چاہتا ہاں میرے آقا علیہ السلام دے قلب اطہر دے رب العالمین نے قرآن نازل کر چھڑیا فرمایا وما کان لمؤمن ولا مؤمن اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله نہیں یار قرآن سن کے ٹلا کے کہہ دو سبحان اللہ میں اللہ دا قرآن بیان کر رہا ہاں اور اختیارات مصطفیٰ دے حوالے نال گل کر رہا ہاں رب العالمین نے فرمایا او مرد عورت ہو مرد ہوے یا عورت ہوے مومن فرمایا میرے محبوب فیصلہ فرما دے ون انہاں نو کوئی حق نہیں کہ میرا محبوب فیصلہ فرماوے تے انکار کر دے ون
میرا محبوب فیصلہ فرماوے تے انکار کر دے من انہاں نوں اس نوں مننا ضرور ہے۔ ہن میرے مسلمان بھائیو جدوں رب العالمین نے قرآن نو نازل کیتا ہے تے فوراً او دونوں جناب والا بہن تے بھائی جڑے نے سرکار دی بارگاہ وچ معافی عرض کردے نے سونیا کملی والیا سا انکار تا کیتا وے لیکن رب دا حکم آ گیا وے پتہ اے لگا زبان مصطفیٰ دیے حکم خدا دا وے حکم خدا دا وے جڑا سرکار فرما دے من رب العالمین اس نو قرآن بنا چھڑ دا وے اس واسطے ساڈا کیتا وے کہ ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی مل کے تے بابا دے بلانا کو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسی اور دا بیان چنگا لگدا ہی نہیں کسی ہوری دا بیان چنگا۔ ہن میرے مسلمان بھائیو میں شارٹ کٹ بیان کر رہا ہاں لیکن توجہ فرمایا جب میں اگلی آیت کریمہ تواڈے سامنے پڑھنا چاہنا ہاں ایک آیت کریمہ تواڈے سامنے میں بیان کر دیتی اس دا ترجمہ تفسیر بھی بیان کر دیتے ہیں لیکن آؤ میرے مسلمان بھائیو دوسری آیت کریمہ سننا سپارہ جناب والا چوتھا سورۃ النساء آیت نمبر 64 اور 65 یہ دو آیت کریمہ دا ترجمہ تواڈے سامنے بیان کرن لگا ہاں رب العالمین نے فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ رب العالمین نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ لَهُمْ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ دا قرآن بیان کر رہا ہاں میں رٹی رٹائی گل نہیں کر رہا سنی سنائی گل نہیں کر رہا عام کتاباں دا حوالہ نہیں بلکہ اللہ دا قرآن پڑھ رہا ہاں رب العالمین نے فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ رب العالمین نے فرمایا اساں جیڑا بھی پیغمبر گھلیا ہے جیڑا بھی پیغمبر گھلیا ہے وہ اس واسطے گھلیا کہ ساڈا حکم تواڈے تک پہنچا دیوان جیڑا بھی پیغمبر گھلیا میں اللہ نے پیغمبر گھلیا وے اس دا حکم کرنا تھوڑے واسطے ضروری ہے اس دی اطاعت کرنا تھوڑے واسطے ضروری ہے رب العالمین نے فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فرمایا جدو تسی اپنی جاناں تے ظلم کر لو جدو اپنے آپ نال زیادتی کر لو فرمایا اس وقت تساں کی کرنا ہے جاؤکا ادو رب دے دروازے تے نہیں بلکہ محمد مصطفیٰ دے دروازے تے آ جانا رب نے فرمایا ادو میں اللہ دے دروازے تے نہیں اللہ دا قرآن پڑھ رہا ہاں فرمایا میں اللہ دے دروازے تے نہیں بلکہ جاؤ کا ادو میرے محبوب دے دروازے تے آ جانا وے آئے ہائے ہائے فرمایا ادو میرے محبوب دے دروازے تے آ جانا یا اللہ اسی تیرے محبوب دے دروازے تے جاواں گے سانو فائدہ کی ہوئے گا فرمایا فاستغفر اللہ واستغفر لهم الرسول فرمایا پھر تسا میرے محبوب دے دروازے تے آ کے میں اللہ کو معافی منگنی نال سرکار دا وسیلہ پیش کرنا میں لہم الرسول لوجد اللہ میرا محبوب ہی تھوڑی سفارش واسطے ہاتھ اٹھا دے وے میرا محبوب ہی تھوڑی سفارش واسطے ہاتھ اٹھا دے وے تے پھر کی ہوئے گا فرمایا لوجد اللہ تواب الرحیم فرمایا جدو میرے محبوب دے ہاتھ اٹھ جان گے میں اللہ تھوڑیاں خطاواں نو معاف فرما دیاں گا ان گال دی سمجھ آ رہی ہے گال دی سمجھ آ رہی ہے نا توجہ کرنا فرمایا کہ میرے محبوب دے دروازے تے آ جانا ہے اچھا گناہ سا رب دا کیتا ہے نافرمانی رب دی کیتی ہے نمازاں نہیں پڑھیاں روزے نہیں رکھے صدقے خیرات جو بھی اسی گناہ کیتا ہے اچھا رب فرما رہا خطا کار میرے ہو مجرم میں اللہ دے ہو تے جانا کدے دروازے تے سارے بولو کدے دروازے تے جانا ہے سرکار دے دروازے جاؤ کا فرمایا سرکار دے دروازے تے اور اگر سوچئے تو مڑے تو شرک ہو گیا سوچئے تو پھر شرک نہیں فرمایا میرے محبوب دے دروازے تے جانا انجے سمجھو سی خدا دے دروازے تے جا رہے ہیں
میں رب دا دروازہ محبوب دا دروازہ وے. فرمایا جدو سرکار دے دروازے تے آ جانا انجے سمجھا جے میں اللہ دے دروازے تے آ رہا ہاں. کیوں؟ اس واسطے فرمایا میرے محبوب دے تے میں رب وچ کوئی رب نے فیصلہ ہی کوئی نہیں رکھیا. ایتھے گل کرنا حالے میں دو آیت کریمہ تھوڑے سامنے پڑھیاں نے 5 آیتاں بیان کرنیاں نے لیکن چونکہ ٹائم ختم صرف ایک آیت کریمہ دا اور ترجمہ کر کے بعد ختم کر رہے ہیں. لیکن ایتھے ایک بات کرنا چاہنا ہاں توجہ کریا جے. غوث کتب ابدال میری گل ریکارڈ ہو رہی اور تسی سارے پڑھے لکھے سمجھدار لوگ بیٹھے ہو توجہ نال میری گل نوں سماعت کریا جے. ولی غوث کتب ابدال پیر فقیر کوئی بھی ہے پیغمبر بھی ہیں اے جتنے بھی ہیں اے اگر سانو اولاد دینا چاہن تے اولاد نہیں دے سکتے. اگر سانو رزق دینا چاہن رزق نہیں دے سکتے. یہ غلط فہمیاں ساڈے دماغ وچ پائیاں جا رہی ہیں کہ سنی این دیاں گلاں کردے نے. نہیں جدو اسی اللہ دا قرآن پڑھاں گے پھر گل سامنے آئے گی. توجہ کریا جے. اے ولی غوث کتب ابدال پیغمبر اے کوئی بھی سانو کوئی شے رزق اولاد بیماری تو صحت کوئی بھی شے نہیں دے سکتے. لیکن توجہ لیکن اپنی مرضی نال نہیں دے سکتے رب دی مرضی نال رب کو لے کے دے سکتے ہیں. اے ساڈا عقیدہ جے واضح طور تے دس رہا ہوں یہ ساڈا عقیدہ ہے. پیر فقیر ولی غوث کتب ابدال پیغمبر یہ سارے دے سارے یہ اپنی مرضی نال نہیں جو بھی سانو کچھ عطا کرن گے رب دی مرضی نال رب دی عطا نال دین گے. اور یاد رکھنا رب اگر سانو کوئی چیز دینا چاہے تے رب سانو عطا کر سکتا ہے. سارے بولو عطا کر سکتا ہے. یہ گلاں ذہن وچ رکھو. رب اگر دینا چاہے تو رب دے سکتا ہے لیکن یہ سارے اپنی مرضی نال نہیں جدو بھی دین گے رب دے حکم دے نال دین گے رب دی اطاعت دے نال دین گے. یہ ساڈا عقیدہ ہے ساڈا ایمان ہے. لیکن رب جدو انہاں دی ڈیوٹیاں لگا دے گا تو پھر رب کیویں ڈیوٹیاں لگائے گا؟ رب انہاں نوں اختیارات بھی عطا فرمائے گا. اختیارات مصطفیٰ دے حوالے نال بات کر کے بات ختم ہے. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم. رب العالمین نے فرمایا میرا محبوب جیڑا فیصلہ فرما دے. فلا وربک اے محبوب مینوں تیرے رب ہون دی قسم ہے انہاں نوں اعلان کر دے میں محبوب جیڑا فیصلہ فرما دیواں اس دے اوتے تھوڑا عمل کرنا ضروری ہے. اچھا توجہ کریا جے. میرے آقا علیہ السلام دی بارگاہ وچ ایک آدمی آیا آ کے آندا یا رسول اللہ میں مسلمان ہوواں گا لیکن میری شرط ہے. کی ہے؟ سارے بولو کی ہے؟ شرط ہے. فرمایا کیڑی شرط ہے؟ اس آکھیا جی نمازاں 5 نے لیکن 5 نہیں پڑھنیاں 2 پڑھنیاں نے. شرط میری مسلمان ہوواں گا شرط اے وے کہ 2 نمازاں پڑھاں گا 5 نہیں پڑھاں گا. میرے آقا علیہ السلام نے فرمایا تینوں 3 نمازاں دی معافی صرف 2 پڑھی جا. میں کتابوں چ وکھا سکدا ہاں. فرمایا 2 پڑھی جا باقی 3 دی 3 اور ایک اس بندے واسطے صرف باقی واسطے نہیں ہے. اے بھی ذہن وچ رکھیا جے. ایتھے ایک سوال پیدا ہوندا ہے بعد کسی دا دماغ خراب کیتا جا سکدا ہے. وہ گل میں غلط فہمی دور کرنا چاہنا وا. بعد روایات دے اندر یہ گل میں پڑھی ہے کہ جناب سوال پیدا ہوندا ہے کی پتہ ہے اس وقت نمازاں دوں دا حکم ہوئے ہیں کی پتہ اس وقت نمازاں دوں دا حکم ہے تاں سرکار نے اس نوں 2 نمازاں دا حکم. اگر 2 نمازاں دا حکم ہوندا تے پھر اس آ کے شرط کوئی نہیں رکھنی کہ 5 چ میں 2 پڑھنیاں نے. گل دی سمجھ آئی ہے یا نہیں آئی؟ ہیں بولو تو صحیح یار. ڈرے کیوں بیٹھے ہو؟ ٹلا کے کہہ دو سمجھ آ گئی سانو. اگر وہ 2 نمازاں دا حکم ہوندا پھر اس نے شرط کوئی نہیں رکھنی آ کے اس نے قبول کر لینا سی کہ ٹھیک ہے جی میں مسلمان ہونا وا. لیکن اس نے شرط رکھی کہ میں مسلمان تا ہوواں گا کہ 2 نمازاں پڑھاں گا. سرکار نے 3 نماز دی معافی دے چھڈی. پتہ یہ لگا رب نے اپنے محبوب نو اختیار عطا فرمائے نے. رب نے اپنے محبوب نو اختیار عطا فرمائے نے. تاں ہی ساڈا عقیدہ وے کہ اللہ اللہ شاہ کونین جلالت تیری